الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد روشگ حالت نیما کسیا الٹی بیعتے تے ہی روشگا چھے حکومے یاد کنے چند صورتاں تے صورتاں سمجھ گا شا کوشش کنے مسئلہ واضح بھی روتے ہیں گوٹی سرسری مسئلہ ہے کہ یکیا صرف گھٹ نیما محسوس بھی تھا صرف گھٹ تکا دام بے چینی تھی الٹی ہے تے صورت نیما آہیا روشگ چھے پرشینا گوٹی دومی صورت ہے اگر کوئی کسیا بالکل زوردار شدید بالکل آہینما زورداری گا الٹی آسکا کہے آسکا یہ صورت نیما آہیا روشک چھے پرشینا سیمی حالت ہے یا بندہ ایسی مردم جڑ تو گھٹ نیما چھتا بلمنا الٹی بیسے بے چینی بھی سگاتی تے ای صورت نیما اگر آہیا کھم نگڑا الٹی آسکا اخر الٹی چنیا کہ آہیا کو روشک پرشی سے بلکہ کھم نگڑا آسکا تے آہیا ای صورت نیما بھی روشک چھے پرشینا چارمی صورت ہے گھٹ نیما آنگے مردن سے مردن جنگا چھے پتا الٹی آسکا زوردار آسکا دف پربی سو آسکا منہ بھر کے آسکا الٹی آسکا کئے آسکا یہ زبردستی اخر الٹی آسکا کہ آہیا مقدار روشک بھرگ والا ہے تے لہذا اس صورت نے گڑا ہیا روشک پرشید ہے اللہ عالم و رسول عالم صلی اللہ علیہ وسلم